اج ایمان نال دس دارالامان بھر چکے ہیں. دارالامان جان دیو دارالامان کنو آکھدے؟ پچھلے دنوں ایک عورت چیخ رہی سی, میں موبائل وچ دکھایا لڑکے نے. عورت دارالامان کہندی سی راتی سانو غیر مرداں کولوں بھیج دین, ظلم کر دین, اسی تے پناہ لئیے سانو اگے بھیج رہے ہیں. تے میں کہا خدا تیرا ہدایت دے وے, تو جاندی نا آ حکومت تیری دوست ہے. وی دارالامان بھر گئے, اگے وی نویں انہاں تیار کیتے نے. او بھر جان گے پھر نویں تیار, او بھر جان گے پھر نویں تیار, پھر او بھر جان گے پھر نویں. ساڈی خیر خواہ حکومت ہوندی دارالامان بند کر دی. جتھے مسلمان دی بیٹی نسدی اونوں پھڑ کے باپ دے حوالے کر دی. توڑ دیا لتا تیری اس عزت نو داغ لایا, توڑ دے. اعلان کر دی خبراں دے اندر, اگر کوئی مسلمان دی بیٹی نسے گی آزی پھڑ کے انہوں باپ دے حوالے کریں گے, لتاں توڑ دیں گے. منو قسم اللہ دی پورے پاکستان ہے ایک بیٹی مسلمان دی نس جائے میری سزا قتل ہے. نہیں نس سکتی, لیکن انہوں نے دارالامان کھولیں پناہ دیتی. آ جاؤ داخل ہو جاؤ, آ جاؤ آ جاؤ. آج وڈیاں وڈیاں برادریاں ماں تے پیو کچہریاں ٹھوکرا کھا رہے ہیں. بیٹی دارالامان میں ہے غیر کے ساتھ, حکومت اس دا ساتھ دے رہی ہے, باپ دا کیوں نہیں دے دی؟ اب اور لگوں گا میڈیا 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 یہودی دیتا ہے, قوم نے فوراں لیا ہے ویلکم ویلکم ویلکم. یہ سپیڈ کم ہے, 4G دیو, 4G 3G ہن 5G 6 تے 7 تے تساں 100 دا ہنسا ٹپڑ مٹھی ہے ایویں ٹک ہوے میں اشارہ ہوے تے ٹک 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 ایویں. مسجداں ویران, قرآن ویران. قرآن اج ترس رہا کاش مینوں کوئی تلاوت کرن والا اٹھ ساری رات نیٹ تے گزر جاتی. منٹ رہ گئے 5, جیندے موئے رل کے آکھو سبحان اللہ. سبحان اللہ سبحان اللہ. بیٹی دی قدر کر. اج میں ویکھیا آ ساڈے بابے آ ساڈے منڈے پنڈ دے باہر 100 150 منڈا کھڑا ہے باہر آوارہ. 4 بجے 5 بجے چھکا چھکا چھکا. بابے اور سویرے گئے ہوٹل تے 8 بجے چاہ پیتی, دکی آئی پئی تو سا نہیں لائے تو سا گل لائے تو سا. شام دے 8 بج گئے تے بیٹی غیر دے رقبہ 150 روپے تے مزدوری کر. ایک قوم جین دے قابل ہے. باپ ہوٹل تے بیٹھ کے تاش کھیڈے تے بھائی گراؤنڈ وچ کرکٹ کھیلے تے بہن بیٹی غیر دے رقبے 150 روپے تے مزدوری کرے. ایک قوم جیون دی حقدار ہے. خبردار بیٹی دی عزت کر, بیٹی دی عزت کر, بیٹی دی عزت سمجھان. مدینے دے تاجدار بیت اللہ دا طواف کیتا کعبۃ اللہ شریف دا. کعبے نو مخاطب ہو کے رسول اللہ فرمایا کعبے اللہ دی بارگاہ تیرا مقام ہے, عزت ہے, پر میرے مومن دی عزت تیرے تو اونچی. جو بیٹی 150 روپیہ دیہاڑی تے ہوئے, سکا باپ ہو دے تے پرفیوم سٹ کے تے جناب نواں ڈریس پہنا کے تے دفتر چھوڑ کے آوے, غیر بیٹھا ہے, کنڈی بند ہوئے 8 گھنٹے 8 گھنٹے غیر دے نال مونڈا ہوئے تے باپ اور 70,000 روپیہ مہینہ کھاون. اکن ماشاءاللہ میری بیٹی جو ہے نا 70,000. میانا روئے زمین دی دولت سونا پیسہ رقبہ پوری کل کائنات ایک پاسے, بیٹی دی عزت دا مول ہائی. آرے وے کھڑی اے ہوئی درس دیتا ہے, اللہ دا ولی ہے, کشمیر دا فقیر ہے, کلام اللہ دے ولی دا, زبان میری درس دیتا مسلمان نو غیرت دا بے غیرت دی. او یاری نالو سنگ کتے دا چنگا, او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا. او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا. روٹی رکھی کھا, منٹ رہ گا 2, سکی کھا, پانی چلون مرچاں پا, گھما کھا نہ کھا رات لگا, پر بیٹی نو با پردہ گھر بہا.
عزت تیری گھر ہوئے اگر ایک بندہ ہے سونے دے جہاز دے اندر اڑدا ہے سونے دا لباس پاندا ہے سونے دی جُتی سونے دی گھڑی اوندا سر تو پیرا تائیں جو استعمال ہے جسم دا ہر شے سونا ہے مکان سونا ہوندا رقبہ سونا جے اون دی بیٹی باہر دے ملک کافراں کول بیٹھی ہے سمجھے بے غیرت ہے اون دے مقابلے غریب بندہ ہے ککھ چوگ کے نہ روڑی تو چھپر بناندا ہے لیکن بیٹی با پردہ گھر بٹھائی بیٹھا ہے مینوں قسم اللہ دی غیرت مند عزت والا ہے اور اس سونے دے جہاز تے رقبے والے نالوں کروڑ درجے اے بہتر جس دی بیٹی پردے میں گھر یہ اس جہاز والے سے بہتر کلمہ سمجھا دیتا ہے بلال دا سلمان دا مقداد دا عبداللہ بن نبی دا آساں ایک دو مثالیں اپنا کلمہ ویویک بیٹھے ہیں ان تیری مرضی اتو پڑھ تیری مرضی وچو پڑھ پر کلمہ آخری کلام تقریر دا اختتام ہے اتو وچو دا کلمہ ہے پیر باو مور لا دیتی ہے ایک کلام ہی مکنا ہے تے تقریر مک جانی ہے رل کے آکھو سبحان اللہ سلطان العارفین کلمے دیوانڈ کیتی فرمایا اے دے زبانی کلمہ او بلیا ہر کوئی پڑھتا آتے دل نہ پڑھتا کوئی جتھے کلمہ اسا دل نہ پڑھیے زبان ہلنا ڈوئی دل دا کلمہ او یارا یارف پڑھ دے کی جانن یار گلوئی اے کلمہ مینوں پڑھایا میں صدا سہاگن ہوئی سبحان اللہ آمین وما علیہ الا البلاغ المبین یار زندہ صحبت باقی میرا پیغام غیرت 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 وارے آ جاوے تے بن لئی پلے نہ آوے تے سائے پھر رہے السلام علیکم